اے حسن و جمال مصطفیٰ۔ ابو جہل دا جوان پتر او دا نام اکرمہ سی، اکرمہ ینگ پیو نے آکھا پترا باہر نہ نکلیا کر، محمد ساحر جادوگر جڑے دی آنکھی چاک پا لوے وہ بچدا نہیں۔ ویری دا پتر ابو جہل دا پتر کڑیاں مگر چھپ لک کے سارا سارا دن گھر لکیا رہندا ہے۔ پتہ لگتا ہے نا سرکار مکے تو باہر نہیں یا حضور پہاڑ تے گئے نا کہ پھر باہر آتا ہے، چھپدا رہندا ہے، لکدا رہندا ہے، متے میری نظر حضور تے پے گئے۔ تے ویری دا پتر ابو جہل دا پتر تے حضور نو پتہ سی، حضور نو علم سی کہ اکرمہ میرے کو نو گریز کردا ہے، تو بکرے کی ماں کب تک خیر منائے گی؟ بکرے کی ماں کب تک خیر منائے گی؟ لکدا رہے اوڑ کو وقت آ گیا جدوں کو ڈردا سی۔ ایج گلی دا موڑ پر دیا اکرمہ نے سامنے سرکار آ اکرمہ ادھر ہوندا تے حضور ادھر ہو جاندے، حضور ادھر ہوندے نے تے اکرمہ ادھر ہو جاندے، یہ ٹکرا ہو گیا گلی چ۔ بس دو تین واری ادھر ادھر جس لئے ہوئے نا تے اکرمہ دی نظر حضور دے رخ خنداں تے پہ حضور نے اپنے بازو اکرمہ دے مونڈیاں تے انج رکھے، اپنے اکرمہ دے مونڈیاں تے حضور نے انج ہاتھ رکھے کہ حضور نے فرمایا اکرمہ ویکھ میرے پاس۔ کہ اکرمہ کدی نظر نیمی کردا ہے، کانی کانی نظریں تے قابو آیا ہے کہ گستاخی کرن جو بھی نہیں رہا، گستاخی بھی نہیں کر سکتا۔ تو جڑا حضور دے فوکس وچ آ جائے، جڑا حضور دی ذات وچ آ جائے، ذات وچ جڑا سرکار دی ذات وچ آ جائے بچ سکدا ہے؟ جڑا حضور دی ذات وچ، حضور دے فوکس وچ آ جائے، فرمایا اکرمہ ویکھ۔ سنو وہ جڑی حضور نے گل کی تھی نا وہ دا ترجمہ سلطان الواعظین نے کیتا ہے، یہ شیر والی صاحب نے کیتا۔ سلطان الواعظین دی خوبی یہ سی کہ واقعات جڑے حدیثاں دے نے انہاں نوں خود شیراں دا جامہ پہنا تے سن۔ نبی کریم نے فرمایا اکرمہ اکرمہ تو آگ کے قابل نہیں، ایڈا سونا جوان ہے میرا دل نہیں کرتا تو جہنم وچ جانا۔ اکرمہ اکرمہ تو آگ کے قابل نہیں، کیوں مسلمانوں میں تو شامل نہیں؟ اکرمہ میرا دل نہیں کرتا تیرے ورگا سونا جہنم وچ سڑے۔ پڑھو پھر حضور دا پھر خیال ممکن ہے کہ حضور تو بلایا جا سکے، بھول دے نے سرکار۔ ایک روایت جو پٹن لگ پیا، گھر جا کے کنڈی لا کے رون لگ پیا کہ میرا بیڑا غرق ہو چلے۔ خیال مصطفیٰ جاندا ہی نہیں، جوں جوں بلاوندا ہے کملی والے حضور دا متبسم چہرہ نظر دے سامنے آ جاندا ہے تے مٹھی آواز رس کھولدی ہے کنا چ، اکرمہ تو جہنم دے قابل نہیں۔ نبی کریم دے مٹھڑے پو سارا عالم صدقے تیرے بول تو، یا رسول اللہ کائنات صدقے تیری مٹھی بولی تو، سارا عالم صدقے تیرے بول تو۔ اکرمہ تو کلمہ کیوں نہیں پڑھ لیندہ؟ اتنا حسین ہے میرا دل نہیں کرتا تو دوزخ میں جائے۔ ایک روایت ہے کہ مکیوں نسیا ہے، جدے آیا دیوانہ آخر ابو جہل دا پتر سی، جدے آیا مکے رہنا ہی نہیں تے میں پیو نو کی منہ دکھاواں گا، مکے رواں گا تے اودے کول جاواں گا نا۔ نس کے جدے آیا، سمندر ہی چھال ماری اکرمہ نے خودکشی دی نیت نال، مر جاواں گا لیکن میں محمد دا کلمہ نہیں پڑھنا، میں بڑے سردار دا پتر ہوں، میرے پیو دا نک کٹیا جائے گا جی میں کلمہ پڑھ لیا۔ سمندر ہی چھال ماری اکرمہ نے تے پانی دی ایک چھال آئی، انہیں اکرمہ نو اٹھا کے ساحل تے پھینک دیتا۔ تے آواز کی آئی، سمندر جو آواز آئی، دیکھ دیکھ اے دریا نہ
बड़ा समुद्र है, इनू डोबना नहीं। देख देख ये दरिया ना इसको गर्क कर, क्यों कि पड़ गई है यार की इस पर नजर। इनू साडे महबूब ने देख छड़िया, बस एक लहर आई बाहर सुटिया इकरमा, ओ सीना जिहदे विच हुजूर दा बुग़्ज़ सी, अल्लाह पाक ने सीना धो के मुहम्मद दी मुहब्बत नाल भर छड़िया। डिगदा उफ्तां खेज़ां डिगदा टहंदा हजूर दे कदमां च आया। आंदे आका उम्र जाया गई जड़ी तेरे तो दूर रह के गुजारी सी, मेरी उम्र जाया जड़ी तेरे तो दूर, उम्र हो गई जड़ी तेरी गुलामी, कलमा पढ़ा के अपना गुलाम बना लो।